وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ تُسی آسمان دی طرف چڑھ جاؤ تے تواڈے ہاتھ دے اندر ایک کتاب ہوئے کہ اسی انہوں پڑھ لئیے انہوں خود پڑھ لئیے تے اسی ایمان لے آواں گے۔ اللہ رب العالمین نے فرمایا قُلْ سُبْحَانَ رَبِّي، سبحان اللہ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے جناب کہندے نے تواڈے واسطے کھجوراں تے انگوراں دے باغ لگ جان، انہاں دے اندر اج نہراں چل پین، تسی آسمان دی طرف چڑھ جاؤ نا، اے جناب فرشتے بھی اج ہاتھ بن کے ساڈے سامنے کھلوتے ہون، رب العالمین نو ساڈے سامنے لے کے کھڑا کر دیو، فرمایا اے سارے کام کرنا میرے بس اندر نہیں، قل سبحان ربی، کائنات دلو اے غیر رب العالمین دی توحید، فرمایا قل سبحان ربی، اے محمد اے میرے محبوب پیغمبر تسی فرما دیو قل سبحان ربی، میرا رب پاک ہے، حل کنت الا بشر الرسول، میں تے رب العالمین دا رسول بنا کے بھیجیا گیا وا، میں تے بشر حل کنت الا بشر الرسول،